اور بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ یہ بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ وہ جنت دی حکمران دے سالار فاطمہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا قال الله تبارك وتعالى في مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر علماء کرام خصوصاً حضرت علامہ مولانا قاری کلیم اللہ سلطانی صاحب امام مسجد حضام حضرت علامہ عمر عباس چشتی صاحب جناب حافظ ظہیر الدین بابر صاحب حافظ محمد اشفاق صاحب علامہ محمد اعجاز صاحب علامہ ندیم علوی صاحب جناب حافظ عامر صاحب حافظ نوید حافظ صابر صاحب
اور نقیب محفل نقیب ملت عزیزم جناب عابد حسین جلالی صاحب اج دی اس محفل مبارکہ دے بانیان جناب عزیزم ڈاکٹر غلام فرید صاحب شیر علی صاحب طیب علی علی حسن احمد علی انتہائی عزت ماب حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ ایصال ثواب عزیزم جناب ڈاکٹر غلام فرید صاحب دے والدین مرحومین دے ایصال ثواب علی میں اور آپ احباب حاضر ہاں دعا ہے کہ رب تعالیٰ اپنے محبوب کریم علیہ السلام دے والدین دا صدقہ اللہ مرحومان دی قبر دیاں راتاں نو منور فرمائے اور انہاں دی آخرت دی مناظر نو اللہ کریم آسان فرمائے جامعہ مسجد محمدیہ اچھیاں کھرولیاں دے اندر میں اور آپ احباب حاضر ہاں دعا گو ہاں کہ رب تعالیٰ اپنے محبوب پاک دی غار سور تے غار حرا چ گزرن والی راتاں دا صدقہ اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑھے سارے ماستے ذریعہ نجات بنائے میرا خیال ہے کہ میں دوسری مرتبہ توڑے گاؤں میں توڑے زیارت لے حاضر ہاں پچھلے سال بھی غالباً اسے ہی مسجد دے اندر اسے ہی جگہ تے آپ احباب دے نال ملاقات ہوئی میں جلالی صاحب دا شکر گزارا کہ جنہ دی وساطت اور معرفت نال ایک مرتبہ پھر الحمدللہ اللہ کریم نے موقع میسر فرمایا گرامی قدر حضرات چونکہ عنوان دو نے عظمت والدین بھی اور ذکر شہداء کرب و بلا بھی اسی اہل سنت و جماعت بڑی خوش نصیب ہاں کہ محرم ہوئے یا نہ ہوئے ساڑھا جدو دل کر دے اسی ذکر اہل بیت چھیڑ لینے ہاں ساڑھا جدو دل کرے اسی امام علی مقام دی بارگاہ اقدس اپنی ارمغان نیاز پیش کرنے ہاں ساڑھا جدو دل کرے اسی اپنے یار دی زلفاں دے کنڈلان دا ذکر چھیڑ لینے ہاں اہل سنت و جماعت محرم شریف تے صرف 10 دنہ تے محتاج نہیں ہیں کہ محرم شریف تے چاند طلوع ہوئے تے اسی ذکر امام حسین کریے اسی الحمدللہ سارا سال ذکر امام علی مقام کرنے والے لوگ ہیں اسی اس سبزی نو بھی قدو شریف کہنے ہیں جڑی ساڑے ماہی نو پسند آ جاوے ہر نسبت رسول دا ادب احترام اور دنال محبت کرنے والے ہیں امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نال محبت کرنا اور ذکر شہداء کربلا کرنا یہ ساڑے ایمان دا حصہ ہے بلکہ ساڑا ایمان ہے تو انشاءاللہ العزیز میں تو انہوں شہداء کربلا دا ذکر بھی سناواں گا اور چونکہ والدین دی ایصال ثواب دے سلسلہ جمع فیلے میں دونوں عنوانات نو انشاءاللہ اکٹھے آپ احباب دی خدمت چرز کر رہے ہیں قرآن مجید فرقان حمید دی 2 آیات بینات پڑھی ہیں اللہ رب العزت نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا میں تو ہاڈا پالن ہار میں تو ہاڈا رب حکمن وصیت کرنا کہ جدو عبادت کریو میری ہی کرے آجے اور میری عبادت دے بعد جڑا اہم کم کرنا ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو اور دوسری ایت مبارکہ فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت فرمایا اللہ دا ارادہ اس دے علاوہ نہیں کہ تہاڈے تو پلیدیاں دور کر دے وے اے نبی دے گھر والیو ویطہرکم تطہیرا اور تساں نو خوب پاک صاف تے ستھرا کر دے وا قرآن مجید ان دونوں آیات بینات ایک پاسے اللہ نے والدین اور اپنی عبادت کا ذکر فرمایا اور ایک پاسے اللہ کریم نبی دی اہل بیت دی اطہار دی طہارت انہاں دی پاکیزگی دا ذکر فرما رہے سیدہ زہرا پاک سلام اللہ تعالیٰ علیہ ورضی اللہ تعالیٰ عنہا اپنے بچیاں نے بٹھا کے کھانا کھلا رہی ہیں حضرت امام حسن امام حسین سیدہ زینب حضرت ام کلثوم سارے بچیاں دا بچپن ہے تے سیدہ کائنات فرمان لگیاں بیٹا حسن تو ہاڑے سارے بہن بھائی میرے نہ بیٹھ کے کھانا کھاندے نے مگر میں کچھ دن تو غور کر رہی ہاں کہ تسی میرے نال بیٹھ کے کھانا نہیں کھاندے تے بیٹا حسن تو میرا وڈا پتر ہے کیا تیرا دل نہیں کردا کہ اپنی ماں دے ہتھاں چوں کھانا کھاویں
امام حسن مجتبی نے عرض کی تھی امی جان میرا دل کردا کہ میں اپنی ماں دے نال بیٹھ کے کھانا کھاواں، مگر نہ کھاواں دی وجہ اے وے کہ چند دن پہلے مینوں کٹھیاں بیٹھیاں خیال آیا کہ میں تے میری امی جان کٹھے بیٹھ کے کھانا کھائیے، اسے لقمے تے میری نگاہ پہ جائے تے اسے لقمے تے میری ماں زہرہ دی نگاہ پہ جائے، میری امی دا دل کرے کہ لقمہ میں کھاواں تے میرا دل کرے کہ لقمہ میں کھاواں، تے اپنی امی تو پہلے لقمہ پکڑ کے میں کھا لواں تے کدھرے میری ماں دی بے ادبی نہ ہو جاوے۔ اہل بیت اطہار دے گھر بچوں میں تو ماں دا ادب سنا رہا ہوں۔ حضرت امام حسن مجتبی نے عرض کی تھی امی جان میں صرف اس واسطے تواڈے نہ بیٹھ کے کھانا نہیں کھاندا کہ میرے تے میری ماں دے درمیان کھانا ہوے تے اپنی ماں تو پہلے میں لقمہ اٹھا کے کھاواں تے بے ادبی نہ ہو جاوے۔ گرامی قدر حضرات پتہ چلیا کہ سانوں گھر نبی دے گھر والیاں دے کولوں ہی ماں تے باپ دی عظمت تے انہاں دے ادب دا پتہ چلدا ہے۔ اشارہ کچھ رسول کریم تے اپنے خاندان نے ہی سانوں دسیا ہے۔ تو آج دونوں ذکر کٹھے کیتے جا رہے، ایک نوجوان اپنے کندھے تے بٹھا کے مائی وڈیری نو کعبے دا طواف کروا رہا، اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے اے نبی پاک دے صحابی بھی نے تے حضور دے چچا دے بیٹے بھی نے، حبر الامہ اس امت دا سب تو بڑا عالم حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما۔ اس نوجوان کو خیال آیا کہ نبی دے چچا زاد نے حضور دے صحابی نے بہت فقیہ صحابی نے مسئلہ نہ پوچھ لواں، انہیں عرض کی تھی لجپال آج جڑی کندھیاں تے مائی بیٹھی ہے میری ماں ہے، آج میں گھر گیا تے میری ماں نے فرمایا بیٹا میرا دل کردا میں کعبے دا طواف کر کے آواں، میں اپنی ماں نو کندھیاں تے اٹھایا تے میرا گھر کعبے تو 6 میل دور ہے، میں اپنی ماں نو کندھے تے اٹھا کے عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں گرم پتھراں تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے، گرم پتھراں تے چل کے آیا پاؤں چ چھالے بن گئے، ماں نو کندھے تے اٹھا کے تے کعبے دا طواف کروا رہا، سوال یہ کرنا کہ ماں دا حق ادا ہویا کہ نہیں؟ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا ماں دے کیڑے حق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی حضور ماں دے سارے حق دی گل کر رہے ہیں کہ آج یہ طواف کروا کے آج میں ماں دا حق نہیں ادا کر دیتا۔ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا تو ماں دے سارے حق دی گل کرنا ہے، فرمایا تینوں جنم دیواں لگیاں جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سننا انہاں لمحات جو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا، فرمایا جڑا تیرے بچپن تیری ماں نے تینوں دودھ پلایا نا اس دودھ پلاوان دے ایک لمحے تے کہ چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا، تے ماں دے سارے حق کون ادا کرے؟ تو میری ملت دے نوجوانوں پتہ چلیا کہ سانو نبی دے گھر بھی جو پتہ لگیا کہ ماں دی عظمت کیے باپ دی شان کیے، تو آج دونوں ذکر کٹھے نے، اجازت ہوئے تے میں دونوں ذکر کٹھے چھیڑن واسطے اس ماں دا ذکر چھیڑا جیڑی ماں نے حسین ورگا پتر زمانے نو دیتا ہے، انہی کچھ ہی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے، جنہیں ہاتھ نہیں چکیا نال دا بیلی چکے بولو جگا کے بولو ہلا کے بولو سبحان اللہ۔ میں پچھلے سال آیا تو تُسا سبحان اللہ کی وہ سارا سال میرے کنہ چو گونج دی رہی، اور میں کوٹلی فرید جانا ہے جا کے مجھے 12:30 تقریر شروع کرنی ہے، انہی سبحان اللہ دے دو میرا اتھے تک گزارا ہو جاوے، ہاتھ چکو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ چو بیٹھا، اے مسجدیاں دیواران جو سبحان اللہ دی آواز آوے جڑا نمازی آوے انہوں پتہ لگے کہ اتھے ذکر حسین ہویا سی سنی سبحان اللہ کہہ کے گئے ساتھ، یا اللہ جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امی نہ لحاج کر کے آوے، آفا جی سبحان اللہ کہہ جی یا اللہ جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے، ان جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب چ کملی والا آپ آوے، تے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے، ہون کا میں تھے رکھے بھائی ہاتھ چوکے بولو سارے سبحان اللہ۔
اچھا ہو سکتا ہے کسی پڑھے لکھے نوجوانوں خیال آوے کہ ہاتھ کیوں کھڑے کرنے ادھا کی فائدہ ہے؟ تو ویسے تو تسا ویکھے حجر اسود دور تو نظر آوے نا، تے دوروں اس طرح کر کے نا استلام کر رہی ہے تے اوہی ثواب ملدا ہے جڑا حجر اسود نو چمن دا ثواب ملدا ہے، وہ استلام نال بھی اوہی ثواب ملدا ہے۔ اونج میں ہاتھ کھڑے سواستے کروا رہے ہاں کہ اللہ نے سورہ یاسین نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم، اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے، تے میرا دل کردا جدو قیامت نو اللہ ہاتھاں نو پوچھے کی کردا سی، اے ہاتھے نہ آکھے کہ دودھ چ پانی پاندا سی، ہاتھ آکھے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی، جدو تیرے ماہی دا ذکر ہوندا سی میں اونچا ہو کے سبحان اللہ کہدا سا، اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تے اونچا بولو سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ پروردگار نے فرمایا اللہ دا ارادہ اس دے علاوہ نہیں، اے نبی دے گھر والے تواڈے تو پلیدیاں دور کر دیواں، ویطہرکم تطہیرا، فرمایا تو سانو خوب پاک صاف تے ستھرا کر دیواں، کھرولیاں والے قرب و جوار تے آنے والے اللہ نے نمازی نو حکم دیتا خبردار کوئی نمازی پلیدی دے قریب نہ جاوے، اللہ نے حاجی نو حکم دیتا کوئی حاجی پلیدی دے قریب نہ جاوے، اللہ نے متقی نو حکم دیتا کوئی متقی پلیدی دے قریب نہ جاوے، کیونکہ اللہ نے فرمایا ان اللہ یحب التوابین ویحب المتطہرین، اللہ آپ بھی پاک ہے، او پاک چیزاں تے پاک لوگاں پیار کردائے، اللہ جاندہ ہر ایمان والا ہر لحظہ تے ہر لمحہ پاک روے۔ پروردگار نے ارشاد فرمایا نمازی پلیتی دے قریب نہ جامی، حاجی پلیتی دے قریب نہ جامی، متقی پلیتی دے قریب نہ جامی، پتہ لگیا مومنانو حکم پلیتی دے قریب نہ جایا جے، پر پلیتی نو حکم محمدیہ دے قریب نہ جایا۔ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ پلیتی نو حکم ہے کہ خبردار محمد دی آل دے قریب نہ جاویں۔ میرا دل کردہ میں دا ترجمہ حضرت پیر بہو کل کروا کے دے ماں، بے مرشد نال میں کدے بولے نہیں، او بولے جدہ مرشد علی ہے، غور اچھا بولو سبحان اللہ۔ آر بیکڑی رحمت اللہ علیہ فرما دینے آل نبی آل نبی اولاد علی دی صورت شکلیں اونا دی نام لیا بس نام لیا لکھ پاپ نہیں رہندے اے میلے اندر دی جان دی بس نام لیا لکھ پاپ نہیں رہندے اے میل اندر دی جان دی۔ میاں محمد بخش مینوں تانوں یہ عقیدہ دینا چاہندے نے، فرماتے نے نبی دے گھر والے اینے پاک نے کہ نام لیاں لکھ پاپ نہیں رہندے۔ میاں صاحب دسنا چاہندے نے کہ تیرا تسبیح تے بیٹھ کے اللہ اللہ کیتے بندہ ولی نہیں بندا، علی علی کیتے بھی بندہ ولی بن جاندا۔ فرماتے نے نام لیاں لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جاندی، اینے پاک نے نبی دے گھر والے، انہ دا نام لئیے بندہ آپ پاک ہو جاندہ ہے۔
بندہ پاک ہو جائے بندہ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا فرمائے خوب پاک صاف ستھرا کراں جدو آئی نا اپنا گھر پاک کرن دی باری تے یا جے علی تے نبی نے رب دا گھر پاک کیتا فرمایا کعبے چو بوت کڈو انہوں پاک کرو علی نے نبی دے موڑے تے بے کے کعبہ پاک کیتا بتاں تو تے جدو 4000 سال پچھے لے جاواں ابراہیم تے اسماعیل نے کعبہ بنایا عرض کیتی بن گیا جائیے اللہ فرمایا ایک کام ہور کر جو عرض کیتی یا اللہ حکم ہوئے فرمایا وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَعِيلَ أَن طَهِّرَا بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ اللہ فرمایا لوگا رکوع کرنا ہونا ہے سجدے کرنا ہونا ہے حج کرنا ہونا ہے اعتکاف کرنا ہونا ہے طواف کرنا ہونا ہے تے جاندیا جاندیا أن طَهِّرَا بَيْتِيَ فرمایا دو میں باپ پتر نبی ہو جاندیا جاندیا میرا گھر پاک نہیں کر جاندے کھرولیاں والے ہو جدو آئی نا کعبے نو پاک کرن دی باری تے اللہ نے دو نبیاں ابراہیم تے اسماعیل نو فرمایا گھر پاک کرو میرا یہ دا مطلب جدو اپنا گھر پاک کرنا سی رب نبیاں تو کرایا پر جدو محمد دا گھر دی واری آئی تے اللہ فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا انہاں نو میں آپ پاک کرنا اپنا گھر نبیاں تو پاک کرایا تے محمد دا گھر رب نے آپ پاک کیتا او کنے کو پاک ہو منگے جنہاں نو اللہ نے پاک کیتا آؤ میں انہاں جو آج دو شخصیات دا ذکر کراں ایک حسین دا تے ایک حسین دی ماں دا جیڑا اس گھرانے دا نوکر بیٹھا اچھا بولے سبحان اللہ اسی تے سنیاں نالے کھاندے بھی نبی دا آل داواں کھاندے بھی نبی دی آل داواں میں تے گلی گلی یہ پڑھنا بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ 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 تیرے ٹکڑوں میں پلتا ہے زمانہ یا اچھیاں کھرولیاں نا جی اللہ تو انہوں اچھا ہی رکھے اچھی پڑھئے نا تو آڑے چو جیڑا بندے نو ایمان ہے کہ میں اپنی کمائی تے پالنا بندہ ہاتھ نیوہ رکھے تے جنہوں لگتا نا میرا لنگر مدینے آندا ہے وہ بندہ انج ہاتھ کھڑے کرے بلا اتھے ہی رکھیو میں ویکھنا کنے نہیں بلا کھڑے کی تے کیڑا کمائی تے پالدا ہے تے کیڑا محمد دے پتر دا ٹکڑیاں تے پالدا ہے اتھے ایسرا کر کے اکھیاں بند کر لو اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر کے نا ہن اینی اونچی پڑھو کہ مدینے آواز جاوے تو سارے مل کے میرے نال پڑھیے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ میرا دل کردہ تسی پڑھو میں سنا اچھی آواز نہ پڑھے آجے اے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا
رسول اللہ بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری بسم اللہ بھائی توجہ ہے سارے دی بھائی بڑا لجپال سناوا نہ دی لجپالی امام حسن مجتبی اسی سننی ہے صرف ذکر حسین ہی نہیں کر دے اسی ذکر حسن بھی کر دے آل علم حضرات تشریف فرمانے امام حسن مجتبی آب جلالی صاحب توجہ بھائی سارے امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ ایک دن گزر رہے تھے آپ نے ویکھے کہ کالے رنگ دا غلام او دیکھو روٹی دا ایک ٹکڑا ہے اب میرے وال ویکھو تے قریب ایک کتا بیٹھا ہے او کالے رنگ دا غلام کی کر دے کہ ایک ٹکڑا توڑ کے تے اپنے منہ چ ڈال دے تے ایک توڑ کے کتے دے منہ چ ڈال دے اسی تے کتے نو دھتکار دینے ہیں نا پر آ میں تینو لجپالاں دی لجپالی سناؤں امام حسن مجتبی ایک ٹکڑا روٹی دا آپ نے دیکھا غلام اپنے منہ چ ڈال دے تے ایک کتے دے منہ چ ڈال دے یہ روٹی کھلانا یہ رب نو بڑا پسند ہے رازق رب ہے رزق رب دینا ہے پر جدو اے ڈیوٹی بندہ اپنے سر لے لینا کہ تیرے بندے نو روٹی میں کھواواں گا اللہ فرماندا ہے رزق میں وڈنا رازق میں واں جے میری ڈیوٹی تو لے لئے نا میں تینوں دیتے جانا توں ونڈے جا آ جڑا رزق کھوان والا معاملہ ہے نا اے تسی غور کریو جڑا بندہ رب دی مخلوق نو رزق کھلان لگ پوے اللہ دے رزق چ برکت بڑی ڈال دیندا ہے حضرت امام احمد بن حنبل نے ویکھیا کچھ ایک دن آپ نو پتہ چلیا کہ فلاں جگہ ایک محدث نے بڑی دور ایک محدث واسطے نے انہاں نو احادیث نبی پاک دیاں بڑیاں یاد نے آپ انہاں کل حدیث پڑھن گئے پتہ لگیا کہ بابا جی نے نا کو مدرسہ نہیں بنایا پہاڑاں چ ڈیرے لائے نے آپ ڈھونڈ دے جدو پہاڑ چ گئے نا تو اتھے ویکھیا کہ وہ محدث وہ اللہ دے ولی ایک کتے نو روٹی پہ کھلان دے آپ قریب بیٹھ گئے کتا کھا کے کھانا جدو روٹی کھا کے چلا گیا نا تے حضرت امام احمد بن حنبل نے بابا جی نے پوچھیا بابا جی میں ویکھیا تواڈے کو روٹی ایک ہوئی سی تو تساں او بھی کتے نو کھلا دیتی آپ نے فرمایا کہ میں جس علاقے چ رہنا ایتھے کتے نہیں ہوندے ایک کتا لگدا کدھروں دوروں آیا سی تے غرض لے کے آیا سی کھانے دی آپ نے ارشاد فرمایا کہ دورو غرض لے کے ایسی تے میں سنیا حضور نے فرمایا ہے جیڑا دنیا تے کسے دی غرض پوری کرے گا نا رب قیامت نو او دیاں ساری غرضاں پوریاں کر دے گا امام احمد بن حنبل نے حدیث سنی تے اٹھ کے ٹر پہ او بابا جی آواز دے کے کہنے لگے پتر تو تے حدیث پڑھن آیا سے تے پڑھ کے نہیں چلے آ تے مڑ کے فرمان لگے جڑی سنی ہے نا آ ایک کوئی بڑی ہے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آ جائے ہون امام حسن مجتبی نے دیکھیا کہ وہ حبشی غلام ایک لقمہ اپنے منہ چ ڈال دے تے ایک کتے دے منہ چ ڈال دے آپ دے قریب گئے تے فرمایا آ کی پیا کرنا ہے انہیں عرض کی تھی لاجپال میں غریب بندہ تے ایک روٹی ملی تے انہوں بھی بھوک لگی تے منوں بھی لگی تے میں انہوں بھی کھلا رہا تے آپ بھی کھا رہا آپ نے فرمایا تو غلام کدھر ہے
انہیں دسیا وہ فلانے دا غلام، آپ نے فرمایا میرے آن تک اتھو اٹھی نہ۔ امام حسن گئے، پتہ کیتا کہ او جڑی زمین دا ٹکڑا جڑے جگہ تے بیٹھا سی وہ جگہ کی دیئے، پتہ لگا حضرت عثمان غنی دے پتر دی جگہ ہے۔ اسے ویلے جا کے انہوں پیسے دیتے تھے، فرمایا وہ جگہ منوں بیچ دے۔ وہ سارا پورے دا پورا ایک ایکڑ یا قلہ یا جنہ بھی کہہ لو وہ جگہ خرید کے آئے تھے، غلام اتھا ہی بیٹھا آکے نا تو انہوں کاغذات دے کے فرمان لگے جڑی جگہ تے بیٹھا ہے نا یہ ساری تیری، اے ساری تیری ہے، کوٹھی بنا لے جو تیرا دل کرے بنا لے، میں نے تیری ادا پسند آئی کہ تو کتے نو کانا کھلایا۔ آپ دے کے چلے گئے، چند دن بعد آپ آئے تھے، وہ اتھا ہی بیٹھا۔ آپ نے فرمایا میں تینوں زمین دا ٹکڑا تحفہ دیتا سی تے کوئی گھر بنا کوئی مکان بنا، پھر اونجدہ انجی بیٹھا ہے۔ وہ ہاتھ جوڑ کے کہنے لگا لجپال میں بھی تیرے گھر دا ہی نوکراں، تو آڈے ٹکڑے تے پالدارے ہیں، تو آڈیاں آتا میرے چ بھی آ گیا ہیں، تو سا ٹکڑا میں نو دیتا میں کسے اور نو دے دیتا، تو سا میں نو دیتا تے میں کسے اور نو دے دیتا ہے۔ آنی نبی دے گھر والے لجپال، انہاں دے درد دے اتے جڑے بہ جانو بھی لجپال ہو جاندے نے۔ میری ملت دے نوجوانوں اس واسطے میں پڑھیا بڑا لجپال ہے تیرا گھرانہ۔ میں آسان کر کے عرض کرا سارے دی سمجھے چاہجے، اے ساڑھے پنجاب وچ بچہ پیدا ہوئے نا تے باپ دا دل کر دے نو دادا گڑتی دے وے یا چاچو گڑتی دے وے، ماں دا دل کر دے انو یا مامو گڑتی دے وے تے یا نانا گڑتی دے وے، تے چل دی کی دیئے وہ تو انو پتہ ہی نا بولو پتہ تو انو ہے، کیونکہ اے جاگ بیتی بھی ہے تے ہڈ بیتی بھی ہے۔ تھوڑا حوالہ بولو، بار آواز نہیں جانی چاہیے تھی۔ تے جے چاچا پو لکھے نا گڑتی دے ہی لے، تے بچہ وڈا ہو کے شرارت کرے نا تے ماں بی بیچ بے کے کہہ دیئے اے اوترا چاچے تے گیا ہے، تے جے گڑتی مامے دیتی ہوئے نا تے بچہ شرارت بھی کرے تے ماں بڑی خوش ہو کے کہندی ہے ماشاءاللہ ماموں تے گیا ہے۔ یہ مطلب ہے کہ پنجاب دی ماں نو پتہ بچہ گھڑتی تے جاندہ ہے۔ اور میں نے سچی دسیو کھرولیاں والے ہو، اور جنہ نے گھڑتی چو محمد دی زبان چوسی ہوئے نا محمد تے نہیں سی جانا تے ہور کی دیتے جانا، پھر انہا محمد تے جانا سے نا، پھر انہا دی صورت بھی نبی ورگی، انہا دی سیرت بھی نبی ورگی، انہا نو اے عادتہ نانے کھلو بھئی ہاں، انہا بیکھیا کہ نانے ورگا تے سخی کوئی نہیں، نانے ورگا تے لجپالی کوئی نہیں، انہا بیکھیا کہ ساڑھے باب علی ورگا تے لجپالی کوئی نہیں، ساڑھی ماں زہرہ ورگی تے کائنات لجپال کسے بیکھی نہیں، تے انہا تے گڑتی دا بھی اثر، دودھ دا بھی اثر، خون دا بھی اثر، وہ ایسے لجپال، میں نو او بیلی کرنے چے کہہ کے گئے ضرور پڑھے ہو، اجازت ہوئے تے پڑھا بھائی سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ سائیں سردار نے لجپالیاں سنائیاں کہندے ہیں دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ، اے دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ، مولا علی دے گھر دا سنگار فاطمہ، اے سنگار فاطمہ، اے مولا علی دے گھر دا سنگار فاطمہ، اور بیٹے شہید باپ نبی آپ طیبہ، یہ بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ، وہ جنت دی حکمران دے سا
سالار فاطمہ اے سالار فاطمہ او جنت دی حکمران تے سالار فاطمہ اور زہرا جدوں بھی آئیاں کھڑے ہو گئے حضور اینو کمان عظیم یا کہ پیار فاطمہ اے پیار فاطمہ اینو کمان عظیم یا کہ پیار فاطمہ اور سردار جو بھی مگے نائی کرے فاطمہ تو مگے کہ سردار جو بھی مگے نائی کرے فاطمہ تو مگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ وہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی بیٹی زارا ہے میرے تے تواڈے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زارا جنیاں تیریاں شانہ نے جے کدے نبی دی شریعت منانا کر دی لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ نعرہ حیدری تاجدار چورا شریف اقبال نے فرمایا اے رسول زادی علامہ اقبال نے فرمایا اے رسول زادی اے شہزادی کونین میرا دل کردہ میں تیری تربت انور دا طواف کرا پر کی کرا شریعت نے منع کیتا ہے تو میری ملت دے نوجوانوں رسول عربی صلی اللہ علیہ وسلم دا سارا گھرانہ علاج پالے میں نے سچی دسی او یار گھر چک میت ہوئے تے رات نیند تے نہیں نہ ہوں دی چند دن قبل مرچہ میرے نہ رہندہ تھے مامو فوت ہوئے تے انہاں دی رات نو میت آئی رات کو 2:30 بجے رات گھر والے بھی نہ سوتے تے پنڈ والے بھی نہ سوتے گھر چک میت ہوئے رات نیند نہیں ہوں دی تے بیڑے چ 71 لاشاں دا ڈھیر ہوئے تے بیگانی ایک بھی نہ ہوئے کل سوات دے اندر ڈسکے دی فیملی فوت ہو گئی دریائے سوات چ ڈب کے پورے ملک نے سوگ منایا یعنی کہ میت گھر میں 2 4 5 7 10 انہاں دی 14 15 16 17 لوگ ہلاک ہو گئے بعد میں سن رہا خبرہ دے اندر کہ اس تو بھی زیادہ لوگ مختلف علاقیاں دے دریائے سوات کل ڈب کے مر گئے گھر چ میت ہوئے نیند نہیں ہوں سارا ملک سوگوار ہو گیا 71 لاشاں ہون تے بیگانی ایک بھی نہ ہوئے سامنے پتران دیا لاشاں سجے پاسے ویران دیا لاشاں کھبے پاسے بھانجے تے بتیجیاں دیا لاشاں تے پیچھے غلامہ دیا لاشاں 71 لاشاں چکھلو کے تے آسمان والوے کے ڈولے نے بس آئی پہ پوچھ دینے راضی ہیں نہیں سمجھے تے آسان کر کے عرض کرا پتران دی اللہ شاہ تے کھلو کے پوچھ دینے راضی ہیں کہ ہور دیں تو آواز ہے حسین تو راضی ہیں تو راضی ہیں عرض کی دی اللہ میں اکبر دے کے بھی راضی ہوں میں اصغر دے کے بھی راضی ہوں
मैं कासिम दे के भी राजी आऊं, मैं अपना अब्बास दे के भी राजी आऊं, अर्द की थी मदीना छड़ के भी राजी आऊं, सकीना रोंदी वैस के भी राजी आऊं, मैं सिरने दे दी नोक ते चढ़ा के भी राजी आऊं। अल्लाह दस तू राजी है, अल्लाह ने रिजा फरमाया अल्लाह ने फरमाया अजय भी मेरी रज़ावां पूछन वाले आओ। फरमाया तू ते मेरे नाम तू मर चले हैं, मैं तेरे ते राज़ी आऊं, जेड़ा कयामत तक तेरे नाम ते मर जाए मैं ओदे ते भी राज़ी। देखो करबला अंदर किड्डा खेड हुसैन ने खेड़िया है। लोको जाना दी मटी हुसैन ला के दीन नाने दा विकदा ही ले लिया है। आखे जेड़ी कीमत है जे नाने दा दीन बचेगा मैं कीमत दे के बचावांगा, भावें अकबर देना पै जाए, भावें असगर देना पै जाए, भावें कासिम देना पै जाए ते भावें अब्बास देना पै जाए। कासिमो अब्बास दे के भी न सैयद हारिया, आख्या तेरा दिता तैनों दिता तेरे उतों ही वारिया। कुरान है रब ने फरमाया इन्नल्लाह यअमुरुकुम अन तुअद्दुल अमानति इला अहलिहा। अल्लाह फरमाता मैं तुहानू हुक्म देना जिहदी अमानत होवे ओनू दिया करो, खयानत न करो। करबला च खलो के हुसैन ने आख्या अकबर तेरी अमानत तैनू ही दिता, असगर तेरी अमानत तैनू दिता, अब्बास तेरी अमानत तैनू दिता, कासिम तेरी अमानत तैनू ही दिता। फिर कासिम अब्बास देखे भी न सैयद हारिया, तेरा दिता तैनू दिता तेरे उतों ही वारिया। कुछ भी नहीं रखिया, आख्या सारा कुछ ले ले पर नाने दा कुरान रहे तू जमीन ते न डिगन देवी। मेरे नाने दा कुरान न डिगे, मेरे नाने दे इस्लाम दा पौधा ना मुरझा जाए। जितना खून लेना अज हुसैन तो दे पुत्रां दा ले ले, पर इस्लाम दा बूटा ना क़यामत तक मुरझावन देवी। ऐ वेख लो अज भी मस्जिदां विच अज़ानां भी हो रही, नमाज़ां भी हो रही, हज भी काबे हो रहे हैं। ये सारे जिक्र हुसैन दियां महफिलां भी सजदियां। एदा मतलब है कि इस्लाम दा बूटा जिथे हुसैन पाल के दे गए सन, उम्मत अज भी उस पौधे की छावें बैठी हुई है। उन्हें अपने पुत्रां दा खून दे के इस्लाम दे पौधे नूं ऐसा सर सब्जो शादाब किया कि आमत तक लखां यजीदी आ जान, इस्लाम दे पौधे नूं नुकसान नहीं दे सकते। क्यों? इहदियां बुनियादां च हुसैन ते उहदे पुत्रां दा खून है। मेरी मिल्लत दे नौजवानों, इत्थे हो गया जिक्र शुहदा करबला, जिक्र अहले बैत रसूल। मैंने बार बार पैगाम भेज रहे ने, कोई कहता अजमत अहले बैत सुनाओ, कोई कहता अजमत वालदैन सुनाओ। तो ये वैसे खतीब ने पहले दसिया करो कि भाई की सुनना चाहते हो, ताकि वो अपने मौजूद के मुताबिक गुफ्तगू कर सके। हुण मैं तुहानू अजमत वालदैन ते 2-3 रवायात मिठियां जिहा सुनावां। मैं तुहानू पिछली बारी इंज दा ते नहीं सा छड़ के गया। हाथ चुको ऊंचा बोलो सुभान अल्लाह। एक पक्की कोटली तो अल्लामा बिनियामिन साहब, वो मेरे हाफज जी बड़े पुराने बेली है, सारे दोस्त नौजवान आए ने। उन्हें कहना साढ़े को नहीं सुभान अल्लाह करवाई जाती हो, तो ये थोड़े को बोले ही नहीं। ये दस के भेजो इन्होंने पैगाम कि असी किन्ना सुभान अल्लाह कहने नबी पाक दा जिक्र पाक सुन के। माँ कायनात दी अजीम हस्ती, ईद गुजरी ना चंद दिन पहले, तुसा सारे पिंड वाले वेख्या होगा कि सारा जमाना नवे कपड़े पा के ईद पिया मनांदा सी। पर जिन्हां दियां मावां टुर गई वो ईद की नमाज पढ़ के घर नहीं सन गए, वो कब्रस्तान गए सन। लोग ईद पे मनाते सन ते कब्रस्तान विच कोई मां की कबर ते पिया रोंदा सी ते कोई बाप की कबर ते पिया रोंदा सी। वो जेड़े ईद वाले दिन कब्रस्तान रोंदे आउंदे ना, जा उन्हां कोलों कदे पुछ मां की होंदी है ते बाप की होंदा है। मेरी मिल्लत दे नौजवानों, जो उन्हां कोलों पुछो जिन्हां दे मापे टुर गए ने, उन्हां नूं पुछो मां ते बाप की होंदा है। किसी यतीम कोलों पुछ। ए बड़ी ईद आई ते तुसां अपने घर च वेख्या होवेगा, बच्ची छोटी होवे या जवान होवे, बच्चियां अपने घर में ईद आवे ते भाइयों को कपड़े नहीं मंगदियां, भाबियां तो डरदे आ। बुढ़े बाप नूं कहदियां ने अबू जी कपड़े लै दिओ। तियां दा मन बाप हुंदे ने। ते कोई भाई अपनी बहन नूं झिड़क मार देवे ना, ते वड्डे राजा बाप तड़प के कहंदा ना झिड़का मारो, तुहाडा कुछ नहीं खांदी, इहदा प्यो अजे जिंदा है।
اس ویلے دیاں دل چ کہندیاں ربا میرا باپ جوندا ہی رہے، میرا باپ جوندا رہے۔ باپ دی عظمت پوچھنی تے کربلا دے ٹبے تے کھلوتے حسین دی دھی سکینہ کو پوچھ۔ تسی کماں تے صبح جاندے ہو نا تے بچے پوچھ دینا کہ ابو کتھے چلے ہو۔ میں روزانہ ایک گل سنانا، میں جدوں پروگرام تے نکلا تے میرے بچے شام نے جدوں مینوں مل دینا تے بیٹی مینوں آ کے روزانہ پوچھ دیے بابا آج کہاں جا رہے ہیں؟ میں دسنا کہ بیٹی آج میں فلاں شہر جا رہا ہوں۔ تے بیٹی دا اگلا سوال ہوتا ہے بابا کب آئیں گے؟ تسی سویرے کماں تے جاندے ہو نا تے بچے پہلا سوال پوچھتے نے، بچیاں پوچھ دیاں ابو جی کتھے چلے ہو؟ تے دوسرا سوال اپنے باپ نو اولاد پوچھ دی ابو جی کدوں آؤ گے؟ ادا مطلب ہے کہ اولاداں نو پیواں دیاں اڈیکاں ہوندیاں نے کدوں بابا گھر آوے، کدوں ویر گھر آوے۔ جا کسے یتیم کو پوچھ باپ کی ہوندا ہے۔ ابو دی انگلی پکڑ کے بچہ بازار جو گزر جاوے نا تے بچے نو انج لگدا ہے جویں سارے بازار دے کھلونے میرے نے، کیونکہ میرا ابو میرے نال ہے۔ میں جدے تے انگلی تے ہاتھ رکھے میرے ابو نے مینوں اوہی لا دینا۔ ادا مطلب ہے ماں تے باپ دیا بہاراں وکھریاں ہوندیاں نے۔ کون انہاں ورگے لاڈ لڈاندا جے؟ ماں دی قدر انہوں پوچھ جدی ٹر گئی تے باپ دی قدر بھی انہوں پوچھ جڑا یتیم ہو گیا۔ عارف گڑھی رحمت اللہ علیہ فرما دینا ماواں باولے اے ماواں والے ماواں تے کلے فریاد لے جاندے موہیاں ماواں والے رو رو اپنے چھپے کر جاندے بھائی موہیاں ماواں والے رو رو اپنے چھپے کر جاندے مرے سر ننگا ہووے ویر مرنے کنڈ خالی اے ماواں باجے ماواں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی بھائی ماواں باجے اے ماواں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی اے ہجر تیرا جے پانی منگے تے میں خون نہ دے گیڑاواں اے جی کرداؤں تینوں کول بٹھا کے اے جی کرداؤں تینوں کول بٹھا کے تے درد پرانے چھڑاؤں اے جی کرداؤں تینوں کول بٹھا کے تے درد پرانے چھڑاؤں اے باغاں دے وچ ہریل توتا پھردا ڈالی ڈالی اے جنہ باغاں دے مر جان مالی اے جنہ باغاں دے مر جان
جان مالی پھر رب اونا دا والی بھائی جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا دا والی اے جڑا تیرے ویڑے دا باغ ہے نا اے دا مالی تیرا باپ ہے باغ تے تیری ماں نے لگایا پر مالی تیرا باپ ہے تے جنہ باغاں دے مر جن مالی پھر رب ہی انہاں دا والی او باغ اجڑ جاندے نے جنہ دے مالی مر جاون ماں نے جڑا باغ لگایا او دا مالی باپ ہے میری ملت دے نوجوانوں اپنی ماما دے سویرے اٹھ کے قدم چومیا کرو تے ابو دے ہاتھ چومیا کرو میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا کہ جا اس دن زمانے تے تیری کانڈ کوئی نہ لا سکے گا جس دن تو سویرے ماں دے قدم تے باپ دے ہاتھ چومے زمانے تے تیری کانڈ کوئی نہ لگا سکے گا اپنی ماما دے قدمہ دا بوسہ لیا کرو تے اپنے ابو دے ہاتھ چومیا کرو ڈاکٹر غلام فرید صاحب آج بیلی لوگ ساڑھوں آکے پوچھ دینے آسی صاحب تسی خطیب لوگ ممبران تے بیٹھ کے تے ماں باپ دی بڑی عظمت بیان کر دیو ماں باپ دے حقوق بیان کر دیو تے اسلام نے صرف ماں باپ دے حق ہی نہیں دسے اولاد دے حق بھی دسے نے وہ کہندے نے کہ تسی اولاد دے حق ماں پیانوں کیوں نہیں دس دے تو میں چونکہ اجتماع پڑھے لکھے نوجوانہ دے میں عرض کر دے ماں کیا اولاد حقوق دے پردے دے اولے ہو کہ تو انہوں اسی اجازت دئیے کہ تسی ماں پیان دی بے ادبی شروع کر دیو یاد رکھیو میرا جملہ ہمیشہ زندگی چی یاد رکھیو اپنے ماں باپ دی سختی نو کیونکہ آج کل ماں پہ سختی کرن نا تھوڑی جی سختی کرن تے بچے پتہ کی دمکی لگان دینے میں گولیاں کھا لانی نہر چ ڈب کے مر جانگا جو میرے تے سختی کی بلیک میل کر دینے ماں باپ دی محبت نو یونیورسٹیز دے تے کالج دے پڑھے وڈکھیو پتہ کی کہن دینے میری امی تے میرے ابو میرے کلاس فیلو دے سامنے میں نے جھڑک دیں دے میری بیزتی ہو جاندی میرے لئے کی حکم ہے لو جملہ سنو اپنے ماں باپ دی سختی نو ہس کے برداشت کر جانا انہوں قرآن دی زبان چوا بالوالدین احسانا کہن دے اور اولاد کی احسان ماں پہ تے دسو تسی امی دے قدم دباؤ تے احسان کیتا ابو دے قدم دبائے تے احسان کیتا ماں پیان دا علاج کرایا تے احسان کیتا اپنی کمائی ماں پیان نو دیتی تے کیا احسان کیتا نہیں اولاد دا تے ماں پیان تے احسان ہوندہ ہی نہیں پھر احسان کیے کہ جدو تیرے ماں پہ غصے چو ہون اپنے ماں باپ دے غصے نو ہس کے برداشت کرنا اپنے ماں باپ دی سختی نو مسکرا کے برداشت کر جانا انہوں بالوالدین احسانا کہندے نے آئی تے ماں پیان دا عدب ہے وہ ماں نے جھڑک ماری تے تو بھی جھڑک مار دیتی تے عدب کیڑے بلے کیتا ابو نے ڈانٹ دیتا تے تو گوری پا کے ابو والے ویکھ لیا تے پھر عدب کیڑے بلے کیتا اوہی تے عدب دا ویلا سی اوہی تے سر جھکان دا ویلا سی اوہی تے چپ دا ویلا سی اوہی تے ویلا سی بالوالدین احسانا دا مت کدرے باپ نو گوری پا کے ویکھیں میرے نبی دی بارگاہ ایک صحابی آئے تے نال بچہ سی نبی پاک نے فرمایا بچہ کون ہے انہیں آکھا یا رسول اللہ میرا بیٹا ہے ان میرے نبی نے بیٹے وال توجہ کر کے حضور نے بچے نے پتہ کیا کیا حضور نے فرمایا جڑو تیرا باپ کھڑا ہوئے نا تے اپنے باپ دے سامنے بیٹھی نا ادب ہے میرے نبی سکھا رہے حضور بچے نو فرما دینے ابو کھڑا ہوئے نا تے ابو دے کول بیٹھی نا کھڑا رویں میرے نبی نے فرمایا باپ ٹردہ ہوئے تے اپنے ابو دے اگے نہ ٹری کہ تیرے باپ نو کدرے تیرا پچھا ہی نہ ہو جاؤ ہائے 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 اتھے سبحان اللہ کہنی سے ویخ میرے نبی عذاب سکھا رہے
فرمایا اپنے باپ دے اگے نہ ٹری کدھر تیرے باپ نو تیرا پیچھا نہ ہو جائے۔ سید عالم نے فرمایا اپنے باپ دا کدے نام لکے نہ پکاری، ماں دے قدمہ تھلے جنت ہے۔ اللہ ہاؤ ڈی ایچ اے ویچ یا بیریا ٹاؤن چ جدے کول 10 مرلے دا فلاٹ ہوئے نا علامہ صاحب تے ساڑھے پنڈا دے لوگ پتہ کی کہندے نے اے بندہ کروڑا پتی ہے بڑا امیر ہے، کیوں اے دے کول لاہور ڈی ایچ اے ویچ نا 10 مرلے دا پلاٹ ہے۔ قاری صاحب جدے کول 10 مرلے دا پلاٹ ہوئے بندہ بڑا امیر ہوندا ہے۔ میں نے سچی دسیو پنڈ والے ہو تواڈی تے میری امی کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے۔ 10 مرلے دے پلاٹ والا بندہ نہیں مان تے جدے قدمہ تھلے جنت ہوئے او ماں کے نہیں امیر ہے۔ تے میں نے سچی دسو اپنی پوری زندگی ویکھیا جنا ساڑیاں ماما ساڑے ابو دے کپڑے بھی دو دیاں، کپڑے استری بھی کر دیاں، اور جتی پالش کر دیاں، کھانا بنا دیاں، تے ساڑی امی ساڑے ابو دے قدم دبا کے اپنے تے ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہاں۔ میں نے سچی دسی وہ ایڈی امیر مائی جدے قدمہ تھلے جنت ہے جدیاں وہ خدمتاں کر دی وہ بابے دی کنی کو شان ہوئے گی۔ یہ دا مطلب ہے کہ ماں دی بڑی عظمت ہے، ماں دی بڑی شان ہے۔ اور یار حسن دے 10 حصے کریے نا تے 9 یوسف دے حصے چاہندے نے تے ایک پوری کائنات دے حصے چاہندہ ہے۔ تے جے خدمت دے 3 حصے کریے نا 4 تے وچو 3 حصے ماں دے بندے نے تے ایک باپ دا بھی بندہ ہے۔ ماما دے ادب تے احترام دے نال نال ابو دا بھی ادب احترام کر، کیونکہ ماں تیرے باپ دا بھی ادب کر دیئے، احترام کر دیئے۔ اولاد دی جنت ماں کو لے پر ماں دی جنت باپ کو لے۔ کائنات جنوں بھی مرتبے ملے ان ماں دی دعا نال ملے۔ سنو حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ انہاں نو سلطان العارفین کیا جاندہ ہے۔ کسی نے پوچھا حضور مرتبہ کتھوں لے آجے؟ آپ نے فرمایا جس دن میری عمر 4 سال 4 مہینے 4 دن ہوئی نا تے میری امی قاری صاحب کو لے گئی تے آکھا میرے با یزید نو قرآن پڑھاؤ۔ ایک دن قرآن پڑھ کے آئے نا تے تو انہوں یاد ہے کہ بچہ پڑھ کے آئے تے ماما پوچھ دیاں ٹیویشن کی پڑھ کے آئے، سبق کی پڑھ کے آئے، مدرسے تو کی پڑھ کے آئے، آج کالج یونیورسٹی ہے سکول استاد جی نے کی پڑھایا، ماما پوچھ دیاں نے آپ ہی پڑھ کے آؤں نے تے ماں پوچھ دیئے۔ ایک دن آئے تے ماں نے بیکھا بڑے پریشان، امی فرمان لگی کیوں پریشان ہے؟ عرض کی تھی اماں جی قاری صاحب نے ایک آیت پڑھائی او پڑھ کے پریشان آکھیا تو نکا جیا بچہ ہیں تینوں کھڑی آیت نے پریشان کیتا؟ عرض کی تھی اماں جی قاری صاحب نے پڑھایا ہے کہ اللہ کے اندر انشکر لی والی والدیک، اللہ فرماندہ میرا بھی شکر ادا کر تے ماں باپ دا بھی شکر ادا کر۔ تے اماں کہنے لگی تو کیوں پریشان ہے؟ عرض کی تھی اماں جی میں چھوٹا جیا بچہ میرے کو 2 کام نہیں ہونے، یا اپنا کرا لو تو یا رب دا کرا لو۔ یہ دا مطلب ہے صرف قرآن پڑھ دے نہیں سن نال نال عمل بھی کر دے سن۔ آکھا اماں جی آیت پڑھ آیا پر عمل ادو ہونا یا اپنا کراؤ تو یا رب دا، میرے کو 2 کام نہیں ہونے، میں چھوٹا جا بچہ۔ او با یزید دی ماں کنی کو سیانی ہوئے گی کہ اماں نے فرمایا تو فکر نہ کر، جا میں تینوں اپنا حق معاف کیتا، تو رب راضی کر، تو رب راضی کر، میں تینوں اپنا حق معاف کیتا۔ ماں بھی بلا ویکھاں ماما دے بغیر رب من کیوں جاندہ ہے؟ با یزید فرماتے نے اماں نے اجازت دیتی تے میں جنگل چ جا کے ڈیرے لگا لے۔ 30 سال میں جنگل چ عبادت کی تھی، بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی۔ 30 سال دے بعد فرماتے نے دل چ خیال آیا ویکھاں بلا میں کیڈا کو بڑا ولی بن گیا۔ تے اے انج کر کے اندر جھاتی ماری تے اندر خالی، جڑے رب نو لبن ٹرے لبا ہی نہیں۔ خیال آیا با یزید 30 سالہ چ رب نہیں ملیا، چل ہن ماں دی خدمت کریے۔ کدھرے ماں نہ جاندی رہے، دوڑے شام دا ویلا سردیاں دی شام گھر آئے نا تے دروازہ کھڑکامن لگے تے اندروں ماں دے رون دی آواز پئی آوے۔ نوجوانوں خواجہ با یزید بستامی نے کنڈا نہیں کھڑکایا، کان لا کے سنیا اماں سجدے جی پہ روندی ہیں۔ خواجہ با یزید نے سنیا اماں سجدے جے رو کے پہ آخ دیئے ربا
میرا باں یزید بچھڑ گیا یا اللہ 30 سال گزر گئے میرا باں یزید ملن نہیں آیا او دی اماں او دے نال ہوندی یا اللہ میں اپنے پتر دا خیال رکھ دی اماں سجدے چ پئی کہندی ہے ربا میرے باں یزید تو یوں خیال رکھنا اماں کہہ رہی یا اللہ میرے باں یزید نو کنڈا ہی نہ چب جائے نیلی چھت والے آؤ میرے باں یزید نو تتی وانا لگے اماں کہہ رہی یا اللہ میرے باں یزیدیاں خیراں کرنیاں یا اللہ میرے باں یزید نو کدرے ٹھوکر نہ لگ جائیں انہوں ٹھوٹا بھی نہ لگے باں یزیدیاں چیخاں نکل گئیاں اماں میں 30 سال ملا نہیں آیا اج بھی سجدے چ دعاواں پہ کرنی آئی آپ نے بڑے ادب نہ دروازہ کھڑکایا اماں کہن لگی وے کون ہے رو کے کہن لگی اماں کدے لی سجدے چ دعاواں کرنی ہے تیرا وہی پردیسی ہی آیا اماں نے دروازہ کھولیا ادھی رات تک ماں دے پتر گلاں کر دے رہے ادھی رات رات ڈل گئی اماں دی آواز آئی وے باں یزید پانی وے باں یزید پانی پلا اٹھ کے بیکھیا گڑے چ پانی کوئی نہیں کنویں تو پانی لے کے آئے آندیاں نو اماں سو گئی ساری رات پیالہ پھڑ کے ماں دے سرانے کھڑے رہے اماں جڑے ویلے فجر دی نماز دے ویلے اٹھی اماں بیکھیا باں یزید پیالہ پھڑ کے کھڑا ہے کہن لگیاں وے باں یزید ستا نہیں عرض کی تھی ستا نہیں کدرے ماں دبی ادب نہ ہو جاواں اماں نے پانی نہیں پیتا عرض کی تھی یا اللہ میرے باں یزید نو بلیاں دا امام بنا دے فرما دے نے رب کعبہ دی قسم ہے اجے ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے اللہ میں نو بلیاں دا امام بنا دیتا قدم پھڑ کے کہن لگے اماں مینوں معافی دے جڑی ولایت جنگلاں چ ڈھونڈدا رہیا مینوں کی پتہ سی میری ماں دے قدماں تھلے پئی ہوئی ولایت میری ماں دے قدماں تھلے سی جڑی میں جنگلاں چ ڈھونڈدا رہیا پوچھو باں یزید دے کولوں کیویں ماں جھولی بھر دیندی 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث کتب کر دیندی میری ملت دے نوجوانوں اے جنیاں مزاراں تے قبراں تے دیوے بل دینا انہاں سارے بابیاں دیاں سیرت دیاں کتاباں پڑھ کے ویکھ لو جنوں جیڑا بھی مقام ملیا جو ماں دی دعا نال ملیا جے جے تسی چاہندے ہو نا تانوں دنیا چ اللہ ترقی دے وے کامیابی دے وے رزق دے وے شہرت دے وے حسن دے وے سکون دے وے تے کلیہ یہ کہ اپنی ماں دے کولو دعا کراؤ تے اپنے ابو کولو دعا کراؤ تے انہاں دا ادب تے احترام کرو اللہ تعالیٰ ساری حاضری قبول فرمائے ڈاکٹر غلام فرید صاحب دے والدین دے اللہ درجات دی بلندی فرمائے اور ساڈا بیٹھنا اللہ قبول فرما کے ذریعہ نجات بنائے